فی ربہم، اے دو گروہ جنہاں نے اپنے رب دے بارے جھگڑا کیتا۔ فالذین کفروا قطعت لہم ثیاب من نار، انہاں دے وچوں او گروہ جیڑا کافراں دا سی، انہاں دے واسطے لباس جہنم دا۔ یصب من فوق رؤوسہم الحمیم، اور پہنچے گی اگ انہاں دے سراں تے اتے، اور کھول دے ہوئے واجب الاحترام سامعین محترم، اللہ الرحمن دی حمد و ثنا دے بعد بھائی فرحان سے بھی بات سیٹ کرو جی۔ بے شمار لا تعداد درود و سلام جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحب خلفائے راشدین دے وچوں خلفائے ثلاثہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان ذو النورین رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر سماعت فرما چکے ہو۔ اج دے اس خطبہ جمعہ دے اندر چوتھے خلیفہ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ انہاں دا ذکر خیر کریں گے انشاءاللہ العزیز۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے چچا زاد بھائی نے، ابو طالب دے بیٹے نے، اور نبی علیہ السلام نے علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی خود پرورش فرمائی۔ علی رضی اللہ تعالی عنہ اور خوش نصیب نے کہ جنہاں دی تربیت اس عظیم ہستی نے فرمائی ہے کہ جنہاں دا
ہر قول ہر فعل وحی الہی دے مطابق. حضرت علی المرتضیٰ دو نام نے. جس وقت پیدائش ہوئی تو آپ دی والدہ نے انہاں دا نام حیدر رکھیا اور آپ دے والد محترم ابو طالب نے آپ دا نام علی رکھیا. حضرت علی رضی اللہ تعالی عنہ چار بھرا سن. اور ام ہانی رضی اللہ عنہا حضرت علی المرتضیٰ دی ہمشیرہ سن. جس وقت معراج ہوئی ہے نبی صلی اللہ علیہ وسلم حضرت ام ہانی دے گھر دے اندر سے باہر کیف ایک وقت ایسا آیا کہ حالات لوگاں دے بہت تنگ دستی والے نے. تو نبی علیہ السلام نے اپنے چچا عباس نال بات کی تھی کہ ابو طالب انہاں دے بھی حالات تنگ دستی والے نے، جویں دوسرے مکے والیاں دے حالات نے اس طرح ہی انہاں دے حالات نے. تو ابو طالب دے نال کچھ بات کر کے انہاں دا بوجھ جڑا ہے وہ اپنے ذمے لئی. حضرت عباس نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال گیا. جا کے کیا ابو طالب اسی تیرے کو آیا کہ تیری اولاد دے اخراجات دیاں ذمہ داریاں اسی اٹھا لی. ابو طالب دا جو سب تو بڑا بیٹا سی اس دا نام طالب سی، جس دی وجہ تو کنیت ابو طالب سی. اور طالب پہلے ہی وفات پا گیا سی. 3 بیٹے سن جو کہ موجودہ ابو طالب دے کول سی. جعفر، عقیل، علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ. ابو طالب کہنے لگے جتوں تک بات ہے جعفر دی، جعفر نو میں اپنے تو جدا نہیں کرنا، انہوں میں اپنے کول رکھنا ہے، تے باقی دے بارے جو تسی بہتر فیصلہ کرو. حضرت عقیل نو حضرت عباس اپنے گھر لے گیا، انہوں دی پرورش فرمائی. اور حضرت علی المرتضیٰ نو نبی علیہ السلام اپنے گھر دے اندر لے کے گیا. لوگ یہ بات کرتے ہیں کہ نبی علیہ السلام نے پرورش فرمائی علی المرتضیٰ دی، اور بالکل انہوں دے بچپنے تو ہی انہوں دی تربیت نبی علیہ السلام نے فرمائی، لیکن پوری حقیقت پورا واقعہ بیان نہیں کرتے. کیونکہ انہوں دے ہاں علی مشکل کشا ہے، انہوں دے ہاں علی حاجت روا ہے. تو جدو یہ اصل بات پوری بیان کر دیں تو پھر یہ بات ختم ہو جاتی ہے کہ نہ علی مشکل کشا ہے تو نہ علی حاجت روا ہے. کیونکہ علی اگر مشکل کشا ہوندا تے اپنے گھر دی مشکل حل کر دیتے.
حاجت روا ہوندے تے اپنے باپ دیاں پوریاں حاجتاں کر دیندے، لیکن اللہ دے علاوہ نہ کوئی حاجت روا ہے تے نہ کوئی مشکل کشا۔ حضرت علی المرتضیٰ نبی علیہ السلام دی صحبت دے اندر آ گئے۔ اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے جس وقت اللہ نے آپ دے سر تے نبوت دا تاج رکھ دیتا، اللہ دے رب العالمین نے پیارے پیغمبر علیہ السلام نو حکم فرما دیتا، اے میرے محبوب نبی جی اپنے گھر والیاں نو اپنے رشتہ داراں نو اللہ دی توحید دی دعوت دے دیو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اپنے گھر دے اندر اپنی زوجہ سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دے اگے دعوت پیش کی تھی۔ حضرت خدیجہ نے دعوت نو قبول فرمایا، کلمہ پڑھیا، مسلمان ہو گئیا۔ گھر دے اندر بچہ ایک موجود ہے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ۔ نبی علیہ السلام نے انہاں دے سامنے دعوت نو پیش کیتا۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، اللہ دے نبی فرماندے نے، علی یار مینوں اللہ نے نبی بنایا ہے، میں تیرے سامنے دعوت پیش کرنا۔ حضرت علی نے خاموشی اختیار فرمائی۔ اللہ دے پاک نبی فرماندے نے، علی گل سن لے، اگر تیرا دل تسلیم کرے تے نبوت کلمہ پڑھ لے، اگر دل تسلیم نہ کرے میری گل نو باہر لوگاں دے اندر بیان نہیں کرنا، کیونکہ ہجے تک نبی علیہ السلام دے دعوت خفی ہے۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے، میں ایک رات تک پوری سوچو وچار کردا رہیا، پھر دوسرے دن جا کے میں اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے خدمت دے اندر حاضر ہو کے کلمہ پڑھ لیا۔ میرے بھائیوں میں قربان جاواں، اتنے میں بات کرنا چاہنا۔ حضرت ابو بکر نو نبی علیہ السلام نے فرمایا، اے ابو بکر میں اللہ دا نبی ہاں۔ ابو بکر نے ذرا بھی مہلت نہیں طلب کی تھی۔ حضرت ابو بکر نے اسی موقع تے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا۔ میں قربان جاواں، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ ہن لڑکپن گزریا تے پکیزہ لڑکپن گزریا۔ آپ دی تربیت کیتی تے اس ہستی نے کیتی جس ہستی دے بارے اللہ رب العالمین فرماندے نے، وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ تھوڑی آواز بول کرو۔ اللہ فرماندے نے کہ میرا نبی ہووے جیڑا اپنی مرضی نال بول دے نہیں، وہی دے مطابق بات کر دے نے۔ میرے تے تواڈے پیر و مرشد علیہ السلام نے حضرت علی المرتضیٰ دیاں تربیتاں فرمایا۔ حضرت علی المرتضیٰ نے کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا۔ اور آئیے نا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا جدو کلمہ پڑھیا، اسلام قبول کر لیا تے اللہ نے کنیاں عظمتاں تے کنے مقامات فرما دیتے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے، حضرت علی المرتضیٰ خود اس روایت دے راوی نے فرماندے نے، لقد عہد الی النبی الامی انہ لا یحب المؤمن ولا یبغض المنافق۔ اللہ دے نبی فرماندے نے، علی تیری ہستی تے او ہستی ہے جدے نال محبت کردا تے صرف مومن محبت کردا ہے، اور
تیرے نال نفرت او بندہ کردا تیرے واسطے او دے دل دے اندر بغض جیڑا منافق ہے حضرت علی المرتضی دی محبت اللہ دے نبی نے ایمان دی علامت رکھ دیتی علی المرتضی نال محبت اللہ دے پاک نبی نے ایمان دی نشانی بیان کر دیتی اور جویں میں پہلے عرض کیتا نا کہ میرے نبی بول دے اللہ دی وحی دے مطابق نے یعنی اللہ رب العالمین دے وحی دے مطابق میرے پاک نبی دے فرمان دے مطابق مومن ہوئے جیڑا علی المرتضی نال محبت کردا ہے جیڑا علی المرتضی نال انس رکھدا ہے اور جیڑا بندہ اپنے دل دے اندر علی المرتضی دی عداوت رکھدا بغض رکھدا حسد رکھدا او بندہ پکا منافق ہے۔ اے اٹھ جاؤ بچے ہو تھانوں کی ہویا ادھر آؤ ادھر آؤ شاباش ادھر آ جاؤ اٹھا دو اللہ اکبر اور کون علی المرتضی رضی اللہ تعالی عنہ اللہ دے پاک نبی فرماندے نے من کنت مولا فعلی مولا من کنت مولا فعلی مولا فرمایا لوگو جدا میں دوست اودا علی دوست من کنت مولا فعلی مولا جدا میں دوست اودا یار لوگاں نے ہور ہی مانا لیا ہے اونا مولا دے مانی دے اندر رب دے وصف والا مانی لے لیا ہے مولا دا مانی دوست ہوندا ہے یار ہوندا ہے مشکل ویلے دے اندر ایسے دوست نو عربی دے اندر مولا کیا جاندا ہے جیڑا مشکل حالات دے اندر بھی ساتھ دے جویں عام ساڈے ہاں لوگ علماء نو کتاباں نو مولا کہہ دے مولا نا ساڈے مولا تے پھر مولویاں نو مانی چ کیوں نہیں لیندے گل سمجھ آئیے کہ نہیں حاجی صاحب تو یہ تو سمجھ گئے مولا لفظ ہوئی ہے نا اگے لگایا مولا نا عربی دا متکلم سیگا متکلم مانی کی ساڈے دوست ساڈے پیشوا ساڈے رہنما اے مانی بنے گا فرمایا جدا میں دوست اودا علی دوست جدا میں رہنما اودا علی رہنما جدا میں پیشوا اودا علی پیشوا من کنت مولا فعلی مولا فرمایا لوگو جدا میں مولا اودا علی مولا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے اللہ دے نبی فرماندے نے من سب علی فقد سبنی لوگو علی ہوئے جنہیں علی نو برا کیا جنہیں علی نو گالی دیتی جنہیں علی دے بارے برا بولیا من سب علی فقد سبنی جنہیں علی نو گالی دیتی انہیں میں محمد نو گالی دیتی اور کدھرے فرمایا من عزا علی فقد عزانی لوگوں جنہیں علی نو پریشان کیتا جنہیں علی نو دکھ دیتا جنہیں علی نو تکلیف دیتی انہیں میں محمد نو پریشان کیتا انہیں میں محمد نو تکلیف دیتی اور آؤ نا میرے بھائی علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی ہستی کون کیسی عظیم ہستی اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا حضرت علی المرتضی نے کلمہ پڑھ لیا اللہ نو اللہ رب العالمین نے حکم فرما دیتا وانذر عشیرتک الاقربین اے میرے نبی جی اپنے قریبیاں نو دعوت دے دیو اپنے رشتہ داراں نو دعوت دے دیو نبی علیہ الصلوۃ والسلام نے اپنے اقرباں نو بلایا دعوت دیتی
کھانا بنایا تے وہ دعوت سارے دے سارے دا منتظم علی المرتضیٰ نو بنا دیتا. علی المرتضیٰ نو منتظم بنایا, ساری دعوت دا انتظام کیتا تے علی المرتضیٰ نے فرمایا. کتنے ایسے موقع نے کہ جتنے نبی علیہ السلام دے منتظم دی بات آئی, علی المرتضیٰ نو منتظم بنایا. ہجرت کر کے جا رہے ہیں, فرمایا علی امانتاں لوگاں دیاں میرے کول پئیاں نے, میرے بستر تے سو جا, دن چڑھے گا لوگاں دی امانتاں انہاں دے حوالے کر کے تمہیں میرے پیچھے آ جائے. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے بستر تے ستے. پوچھن والے نے پوچھا علی دشمن تلواراں لے کے کھڑے تانوں خوف نہ آیا؟ سبحان اللہ. علی المرتضیٰ فرماندے نے جنی اس دن مینوں سکون دی تے بے فکری دی نیند آئی زندگی دے اندر نہیں آئی. علی وجہ کی؟ فرماندے نے نبی پاک نے فرمایا سی علی امانتا لوگاں دے حوالے کر کے ساڈے پیچھے مدینے آ جائی. تے میرا ایمان سی, نبی نے فرما دیتا نا امانتا حوالے کر کے ساڈے پیچھے آ جائی. جنہ چر میں نبی دے پیچھے مدینے پہنچ نہ جاتا مینوں موت نہیں سی آ سکتی. اور علی جنوں میرے نبی دی حدیث نال اتنا پختہ ایمان تے یقین, نعرہ علی دا لانا حدیث نبی دی من رہا کوئی نہیں. آپ فرماندے نے مینوں بالکل میرا پورا یقین سی کہ مینوں موت نہیں آ سکتی, کیونکہ نبی نے فرمایا دن چڑھے گا لوگوں دی امانتاں انہاں دے حوالے کرنیاں. سبحان انتظام کدے حوالے کیتا ہے؟ علی نے. غزوہ تبوک آیا, نبی علیہ السلام نے تیاریاں فرمائیاں, صحابہ نے تیاریاں فرمائیاں. لوگ تیاریاں کیتیاں لوگاں نے, صحابہ نے. نبی علیہ السلام فرماندے نے علی تو مدینے دے اندر ہی رہیں گا. جڑے مدینے دے لوگ نے ساڈے اہل و عیال نے انہاں دا انتظام تیرے سپرد ہے. عام موقع ہے, کوئی بھی موجود نہیں, علی المرتضیٰ انتظام دے کے مدینے دا آپ صحابہ نو لے کے چلے گئے. منافقاں یہودیاں نے گلاں کیتیاں, علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ اللہ دے نبی اگے عرض کرتے ہیں کہ اللہ دے نبی گلاں بڑیاں کرتے ہیں پہ. علی نعوذ باللہ استغفر اللہ پیچھے رہ رہا ہے, ڈر دی وجہ تو, خوف دی وجہ تو. نبی پاک فرماندے نے علی انہاں دیاں گلاں نو چھڑ دے, پرواہ نہ کر. تو میرے واسطے اسی طرح ہی ہے جویں موسیٰ دے واسطے انہاں دا بھرا ہارون سی. تیرا مقام میرے واسطے اسی طرح ہی جویں موسیٰ دے واسطے ہارون دا مقام سی. حضرت موسیٰ طور تے جاندے پیچھے حضرت ہارون نو چھوڑ کے جاندے, نہ لگے یہ بھی بات کر دیتی علی تیرا میرے واسطے مقام اسی طرح جو موسیٰ دے واسطے موسیٰ دے بھرا ہارون دا سی, لیکن میرے تو بعد نبی کوئی نہیں. لا نبی یا بعدی, میرے بعد کوئی نبی نہیں. یہ بھی بات سمجھا دی تھی کہ موسیٰ دے بعد ہارون نبی بنے. کوئی یہ نہ کہہ دے کہ جویں نبی پاک نے فرمایا کہ موسیٰ دا مقام ہارون دا مقام موسیٰ دے واسطے دے نال سی, تیرا مقام ہی میرے نال اسی طرح ہی ہے.
کوئی یہ نہ کہتے کہ نبی دے بعد نبی علی ہے. آپ نے پوری وضاحت فرما دی تھی لا نبی یا بعدی میرے بعد نبی کوئی نہیں. جو میں گل بیان کی تھی کہ نبی علیہ السلام نے حضرت علی المرتضیٰ نو کئی مقام کئی معاملے ایسے نے کہ جتنے منتظم بنایا تے اپنا قائم مقام بنایا تے علی نو بنایا رضی اللہ تعالی عنہ. اللہ اکبر. حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ کیسی عظیم ہستی. جوان ہوئے نبی علیہ السلام نے پیاری بیٹی حضرت فاطمہ دا رشتہ ابو بکر تے عمر دے کہن تے علی نال کر دیتا. رشتہ ہو گیا, شادی دا معاملہ, پیسے دی ضرورت. حضرت عثمان نے شادی دا سارا خرچہ دے دیتا. حضرت فاطمہ دے جہیز واسطے پیسے حضرت عثمان نے دے دیتے رضی اللہ تعالی عنہ. نبی علیہ السلام نے رشتہ دیتا نا جدو حضرت فاطمہ دا تے فاطمہ نو نال کیا بیٹا میں تیرا اپنی امت دے بہترین شخص دے نال رشتہ کر دیتا ہے تے ویکھی علی غریبی او دی غریبی دا شکوہ کر کے میں محمد نو شرمندہ نہ کر دیں. تربیت بھی بیٹی دی فرما دی تھی. ایک موقع ایسا آیا اختلاف ہو گیا حضرت علی المرتضیٰ تے حضرت فاطمہ دے درمیان. اختلاف ہو جاتا ہے میاں بی بی دا آپس اختلاف کسی گل تے ہو جاتا ہے, کوئی بڑا معاملہ نہیں. ایک گل ہور بھی میں کہہ دوں جی میں حضرت علی تے فاطمہ دا اختلاف ہویا نا ایویں صحابہ بھی آپس دے اندر ہم اثر سن ایک زمانے دے سن انہاں دا بھی آپس دے اندر اختلاف ہو جاتا. کئی بدبخت صحابہ دے چھوٹے چھوٹے معمولی بات نو اختلاف نو ہوا دے کے دے بڑا اچا لے جاندے نے. ویکھو جی انہاں نے اہل بیت دے نال کی کیتا. اختلاف ہو گیا. حضرت فاطمہ ناراض ہو کے نا تے گھر ٹر گئی. نبی پاک فرماتے نے بیٹی فاطمہ خیر ابا جی علی نے ناراض ہو کے آ گئی. بیٹا وجہ کی؟ ابا جی علی کہندا میں ابو جہل دی بیٹی نال نکاح کرنا ہے. ابو جہل دی بیٹی نال نکاح کرنا ہے تے ابو جہل نبی پاک دا بڑا دشمن تے فاطمہ تو زہرا کیویں برداشت کرن کہ ابے دے دشمن دی بیٹی میری شوکن بن جائے. گل کراں نبی پاک نے بلایا ابو بکر نو, نبی پاک نے بلایا عمر نو. ابو بکر تے عمر آیا. فرمایا ابو بکر عمر جی اللہ دے نبی. فرمایا رشتہ تسی منگیا سی میرے کو؟ جی اللہ دے نبی. فرمایا ہن علی یہ گل کہہ رہا ہے کہ میں ابو جہل دی بیٹی نال نکاح کرنا ہے کیونکہ رشتہ تسی منگیا تے جاؤ جا کے علی نو کہو کہ اگر ابو جہل دی بیٹی نال نکاح کرنا تے میری بیٹی فاطمہ نو طلاق دے دے. لاما کنوں دیتا ہے؟ کنوں لاما دیتا ہے؟ لوگی لاما انہوں دے دے جنہیں رشتہ کروایا ہوئے, جنہیں رشتہ کروایا ہوئے. ہن ابو بکر تے عمر نو بلایا, گواہ بھی شادی دے ابو بکر تے عمر تے لاما بھی کنہاں نو دیتا ہے؟
فرمایا علی نو کہو جے تو ابو جہل دی بیٹی نال نکاح کرنا تینوں روک دے نہیں، پر اسلام دے دشمن ابو جہل دی بیٹی تے نبی دی بیٹی ایک گھر چ کٹھی نہیں رہ سکتی۔ گل کر رہے ہیں لیکن حضرت ابو بکر عمر عثمان دے معاملے دے اندر کچھ لوگ ایویں بھونکتے رہتے ہیں، کیا ہو گیا، اج کر دیتا، وہ کر دیتا، اینو کیوں نہیں بیان کرتے؟ اس وقت نبی علیہ السلام نے فرمایا سی لوگوں سنو، فاطمہ تو بضعۃ منی من ابغضا فمن ابغضنی، لوگوں فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے دل دا چین ہے، جن نے فاطمہ نو دکھ دیتا انہیں میں محمد نو دکھ دیتا۔ اس مقام تے فرمایا سی، یہ تے بیان کرتے ہیں فاطمہ تو بضعۃ منی، نبی پاک نے فرمایا فاطمہ میرے دل دا ٹکڑا ہے، فاطمہ میرے دل دا چین۔ پورا کیوں نہیں بیان کرتے؟ پورا بیان کرو۔ ویکھی تیری ذاکری، تیرا پیشہ، تیری دکانداری نہ بند ہوگی تو گل کری۔ پر میرے نبی کون نہیں؟ اللہ درگزر فرمان والے، غلطیاں نو معاف کرنے والے، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، انہاں تک بات پہنچی۔ حضرت علی نے اس گل تے آخیا، یقین دلایا کہ جو ہو گئی سو ہو گئی، آندا ایسا نہیں ہوئے گا۔ ہن نبی پاک فاطمہ نو کرو توڑا لگے، جا بیٹی فاطمہ معاملہ حل ہو گیا تے سن لے انہیں دوسری گل، فاطمہ تو ناراض ہو کے آئی ہے اپنے شوہر دے نال، اگر تو ایسے حالت دے اندر فوت ہو جاندی تے مینوں پیدا کرنے والے ذات دی قسم ہے میں تیرا جنازہ ہی نہ پڑھدا۔ اسی بھی بیٹیاں نو تربیت دے دی۔ فرمایا ٹھیک ہے معاملہ ہو گیا سی، چلو اور بھی طریقہ سی میرے تک گل پہنچان دا، لیکن ناراض ہو کے گھر چھڈ کے آن دا کی تک بنتا ہے؟ آج ماڑا جی اختلاف ہوتا ہے بھجے جاندے نے لے کے آئی۔ کی فرمایا کہ اگر ایسے حالت چ مر جاندی میں تیرا جنازہ ہی نہ پڑھدا۔ کنوں فرمایا؟ فاطمہ الزہرا نو فرمایا، سیدہ نساء اہل الجنہ دے بارے فرمایا، جنہ دے سامنے ساڈیاں بیٹیاں دی تے حیثیت ہی کوئی نہیں۔ اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم آیت نازل انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انج چادر لئی ہوئی ہے، سیدہ فاطمہ نو بلایا چادر دے اندر کر لیا، علی المرتضیٰ نو بلایا چادر دے اندر کر لیا، حسن و حسین نو بلایا چادر دے اندر کر لیا۔ فرمایا اللہم ہؤلاء اہلی، اے میرے اللہ جڑے اہل بیت دی تو شان بیان کیتی ہے انہاں نو بھی انہاں دے اندر شامل کر دے۔ حضرت ام سلمہ نبی پاک دی بیوی نے فرماندیاں نے اللہ دے نبی میں بھی چادر دے اندر آ جانا۔ فرمایا ام سلمہ تو تے پہلے ہی نیکی دے اٹھے ہوئے، مطلب تو تے پہلے ہی میرا اہل بیت ہے۔ یعنی نبی علیہ السلام نے علی المرتضیٰ تے حسن و حسین دے بارے اللہ دے اگے دعا کیتی کہ اللہ انہاں نو میرے اہل بیت دے اندر شامل کر دے۔ ایک موقع آیا، نجران دا وفد آیا، آ کے انہوں نے نبی پاک دے نال مناظرہ کیتا، جن نے انہوں نے دلائل سن
کہ حضرت عیسیٰ اللہ نے خدا دے بیٹے نے نبی پاک نے سارے انہوں دے دلائل رد کیتے، جواب انہوں دے کول کوئی نہ رہ گیا، ہٹ درمی دے اتنے اتر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ نے وحی فرما دیتے، فرمایا ندعو ابناءنا و ابناءکم و نساءنا و نساءکم و انفسنا و انفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین۔ میرے نبی انہوں نے کہو کہ آؤ تسی اپنی عورتوں لے کے آؤ، اسی اپنی عورتوں لے کے آنے آ، تسی اپنے مردوں لے کے آؤ، اسی اپنے مردوں لے کے آنے آ، اسی اپنے بال بچے لے کے آنے آ، تسی اپنے بال بچے لے کے آؤ۔ ایک میدان دے اندر کھڑے ہو کے اللہ دے اگے دعا کریے کہ اے ساڈے اللہ، ساڈے تو جیڑا ساڈے وچوں جیڑا جھوٹ ہے او دے تے لعنت کر دے، انہوں برباد کر دے۔ نبی علیہ السلام نے حضرت علی المرتضیٰ، حضرت فاطمہ الزہرا، حسن حسین رضی اللہ عنہم اجمعین نال لے آتے جا کے کیا نجران دے عیسائیوں آؤنا مبالغہ کر لو۔ جس وقت انہوں نے خوبصورت شکلاں ویکھیاں میدان چھڑ کے نٹھ گئے۔ نبی پاک فرماندے نے اگر اے مبالغہ کر لیندے اللہ انہاں تباہ و برباد کر دیندے، انہاں دیاں بستیاں نو اگ دے نال بھر دیندے، انہاں دے درخت بھی انہاں دیاں بستیاں دے اندر او بھی جل کے راکھ ہو جاندے۔ اس مقام تے بھی نبی پاک نے بلایا تے علی المرتضیٰ نو بلایا، فاطمہ الزہرا نو بلایا، حسن و حسین کو بلایا۔ نبی پاک دے اہل بیت تسی ویکھدے ہو عام ملکاں دا قانون ہے، اگر کوئی کسی ملک دے اندر شادی کر لیندا ہے تو انہوں اتوں دی نیشنلٹی دے دیتی جاتی۔ موجودہ حالات دے مطابق تانوں ایک گل سمجھا دوں، انہوں اتوں دی کیونکہ جیڑا جوائی بنیا ہے جنہوں بیٹی دیتی ہے انہوں بھی وہ گھر دا فرد ہی سمجھ لیا جاتا ہے۔ آئی گل کہ کوئی نہیں سمجھ آئی۔ علی المرتضیٰ نبی پاک دے دماد نے تے نبی پاک دے اہل بیت نے، قرآن دیا دونوں آیتاں۔ ہن علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ کس قدر جلیل القدر صحابی، نبی علیہ السلام مدینے دے اندر گئے، مسجد نبوی دی بنیاد رکھی۔ ہن بنیاد رکھیے، پہلا پتھر نبی پاک نے آپ رکھے، پھر فرمایا ابو بکر پتھر رکھو، دوسرا پتھر ابو بکر رکھے، تیسرا پتھر حضرت عمر رکھے، چوتھا حضرت عثمان رکھے تے پنجواں حضرت علی رکھے۔ یہ تے ترتیب اللہ نے نبی نہیں رکھ دی تھی، تے کدے نال اللہ دے حکم دے نال، وما ینطق عن الہوا۔ پہلا پتھر نبی پاک نے رکھیا ہے، دوسرا پتھر ابو بکر۔ مسجد نبوی دی بنیاد، مسجد نبوی بنائی جا رہی کہ نبی دے بعد کون ہے؟ ابو بکر صدیق۔ ابو بکر دے بعد کون ہے؟ حضرت عمر دے بعد کون ہے؟ حضرت عثمان دے بعد کون ہے؟ اور اللہ نے بھی یہ ترتیب رکھی، نبی پاک نے بھی یہ ترتیب رکھی، تے بلکہ علی المرتضیٰ نے بھی یہی ترتیب رکھی۔ حضرت محمد بن حنفیہ حضرت علی المرتضیٰ دے لگتے جگر سوال کرتے ہیں، ابا جی اللہ دے نبی دے بعد مقام کدھا ہے؟ فرمایا پتر ابو بکر دا ہے۔ فرمایا اس دے بعد حضرت علی فرماندے نے پتر اس دے بعد عمر دا۔ سبحان کدھا ہے؟ پتر عمر دا ہے۔ کون فرما رہے ہیں؟ تے کتنے گیا دمادم مست کلندر علی دا؟ اور جڑا مست کلندر ہے نا، جڑا مست ہویا پی کے مست ہویا، وہ بے ہوش ہے، مد ہوش ہے، مجنون ہے، پاگل ہے، دیوانہ ہے، نشئی ہے۔ اللہ دے ایسے بندے دی کوئی نیکی قبول نہیں کرتے، وہ ایسی گل کیویں قبول کر لی؟
یا ایھا الذین آمنو، اے لوگو جو تسی ایمان لے آئے ہو، جدو تسی نماز واسطے آنا ہے باوضو ہو کے آنا ہے، اور اللہ رب العالمین فرماندے نے اے لوگو جڑے ایمان لے آئے ہو، اپنے آپ نو مومن کہلواندے ہو، لا تقربوا الصلاۃ وانتم سکارا، جدو نشہ ہوئے ادو نماز کے قریب جانا۔ پہلے شراب اجے حرام نہیں سی، شراب دی حرمت تو پہلے دی بات، انہوں تے نماز پڑھن تو منع کر دیتا، تے جڑا مست ہے انہوں مجنون آکھیا، تے اللہ پاک فرماندے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ۔ میرے نبی جڑا مجنون ہوندا ہے، مست ہوندا ہے، او دی کسے گل دی قیمت ہوندی، او دی گل دی قیمت ہی کوئی نہیں، او دی گل دی وقت ہی کوئی نہیں، او دی گل دی حیثیت ہی کوئی نہیں۔ کون کہہ رہا ہے؟ رب کہہ رہا ہے، سورہ قلم دے اندر کہہ رہا ہے۔ ہوں آپ ہی نعرہ لا رہے ہیں مست کلندر، تے جنہاں خود ہی اپنے آپ مست مست کہہ کے نعرہ لا لیا، انہاں دے نعرے دی اہمیت یہ دے اپنے نعرے دے مطابق آپ ہی جھوٹے نے۔ تے کئی ساڈے بھی ایویں انہاں تو مروب ہو گئے نا، انہاں دے ویکھے ویکھی وہ بھی نعرہ مست کلندر مادہ مست کلندر ابو بکر دا پہلا نمبر، اوے اسی مست مست نہیں جے، اسے دلیل دے قائل ہاں۔ وہ مست جیڑا ہوندا ہے او دے سامنے کوئی دلیل ہوندی، او دی عقل کام نہیں کردی، تسی آندے ہو پہ گئے اسی مست، اسی کوئی مست نہیں، اسی متبع قرآن و سنت، جتے قرآن دی بات آ جائے سنت دی بات آ جائے اسی وہ منن والے۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے بیٹا دوسرا نمبر کدا بولو، اولاد ماں پیو دے نال محبت ہوندی ہے نا، جی میں حضرت عائشہ رضی اللہ عنہ نے سوال کیتا اللہ دے نبی دی او چن جڑا تارے جڑے چمکدے نے انیاں بھی کسی دیاں نیکیاں ہیں؟ فرمایا انیاں میری عمر دیاں۔ خاموش ہو گئی عائشہ، خاموش ہو گئی۔ عرض کی تھی اللہ دے نبی میرا خیال ہے کہ تسی کہو گے ابو بکر دی، فرمایا عائشہ کیڑی بھی گل کرنی، ابو بکر دی ایک رات دیاں نیکیاں ہیں، مطلب کہ ہر اولاد نو اپنے باپ دے نال تے انہاں مقام بھی چاہتا ہے۔ محمد بن حنفیہ فرماندے نے میں آکھیا سوچیا کہ اگر میں اگوں سوال کیتا نا کہ اگے عمر دے بعد کدا مقام ہے، تے ابا جی کدھر عثمان دا نام نہ لینا، میں کہا ابا جی ادو بعد تہاڈا ہے؟ فرمانا نہیں بیٹا عمر دے بعد عثمان دا مقام ہے، میں تے ادنا جے مسلمان۔ حضرت علی نے بھی ترتیب رکھ دی تھی، لیکن جڑی بات کی تھی کہ میں ادنا مسلمان ہوں، ذرا ساڈے بھی قابل غور بات ہے، اسی نماز پڑھ لئی اسی کسی نے کھلون نہیں دیتے، اور جناب میرے تو بڑا کیڑا سجے کھبے گھورنے آ۔ جدو انسان اپنے آپ سمجھے نا کہ میں ادنا مسلمان ہاں، پھر اپنی چھوٹی تو چھوٹی نیکی بڑی تو بڑی نیکی بھی بڑی عاجزی دے نال اللہ دے اگے دعا کرتا اللہ انہوں قبول کر لے، وہ عاجز بن کے رہندا اپنے آپ ادنا کہہ کے رہندا۔ اللہ کے دعا ہے جو سنیا اللہ سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ۔